مولوی تے ذمہ دار بھیڑے بن اللہ دے ایک پر چاڑے پر لاو پھپ دے ایک پر چاڑے اللہ دا کام اے وا گھلا او اللہ دے تے مالی تانے سامنے پیسے دے توں پیسے دے توں نہ میں تو کتے نہیں سامنے تال ونجے 1000 روپے دے فون کھٹا 1000 روپے دے